اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَٰذَا رَبِّي هَٰذَا أَكْبَرُ فَلَمَّا أَفَلَتْ قَالَ يَا قَوْمِ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس برحمت مقام ذیشان نو میں اس وقت تواڈے گوش گزار کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ یہ مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 7واں بارہ، سورت دا نام
سورۃ الانعام۔ اللہ اللہ۔ اللہ والو، گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے جد الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ اور سیدنا ابراہیم علیہ السلام دی دعوت اس عنوان تے میں تواڈے سامنے گفتگو کیتی ہے، اور آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن سیدنا ابراہیم علیہ السلام انہاں دی او گفتگو جیڑی قوم دے نال کیتی اور اس تو بعد نمرود بادشاہ دے سامنے وہ مناظرہ جو جناب خلیل الرحمن علیہ السلام نے مناظرانہ گفتگو کی تھی، آج دے انشاءاللہ میں خطبہ جمعہ دے اندر بیان کرانگا۔ دعا کرو اللہ مینوں اور تانوں قرآن اور حدیث تے عمل پیرا ہونے دی توفیق نصیب فرمائے۔ قرآن دیو پروانیوں پہلے یہ بات ذہن نشین کر لو کہ اس دنیا دے اتے یعنی پوری دنیا دی حکومت 4 شخص نے جنہاں نے پوری دنیا دے اتے حکومت کی تھی، انہاں 4 دے وچوں 2 مومن اور 2 کافر۔ مومن ہو جنہاں نے اے پوری دنیا دے اتے حکومت کی تھی، سیدنا جناب سلیمان علیہ السلام، اور دوسرے جناب ذوالقرنین۔ اے او 2 شخص نے جنہاں نے اس پوری دنیا دے اتے اللہ عظیم البرتر نے انہاں نو پوری دنیا دی حکومت عطا کی تھی، اور 2 ہی وہ کافر نے۔ کافران دے وچوں نمرود اور نمبر 2 بخت نصر، اے 2 کافر نے جنہاں نو اللہ نے پوری دنیا دی حکومت عطا کی تھی۔ قرآن دیو پروانیو، نمرود اے بھی بڑا ظالم اور بڑا متکبر اور بہت بڑا جابر بادشاہ، اور اسی طرح بخت نصر اے بھی بہت بڑا ظالم تے جابر بادشاہ۔
قرآن دیو پروانیوں ذرا بات ہن دھیان نال نوٹ کرنا. نمرود دے دور دے اندر اللہ عظیم البرتر نے جناب سیدنا ابراہیم علیہ السلام نو مبعوث فرمایا. جناب ابراہیم علیہ السلام دی ولادت اس گھر دے اندر ہوئی جیڑا گھر سب تو بڑا شرک دا محور اور مرکز، اور اس قصبے دی اندر ہوئی جس قصبے دی اندر، یعنی عراق دا قصبہ ہے، اور 5000 خدا جنہاں نو رب تو علاوہ پوجیا جاندہ، ہر پاسے شرک، ہر گھر دے اندر شرک، ہر گلی اور محلے دے اندر شرک، یعنی شرک دا دور ہے. اللہ عظیم البرتر نے جناب سیدنا ابراہیم علیہ السلام نو دنیا تے بھیجیا. سب تو پہلی دعوت جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے سامنے توحید دی دعوت اور اللہ عظیم البرتر دی الوہیت، ربوبیت اور وحدانیت دا اعلان کیتا، اور کہن لگے اے ابا جی رب تو علاوہ جنہ دی تسی پوجا کردے ہو اے سندے نہیں، ویندے نہیں، وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا، تے ابا جی یہ نفع نقصان دے مالک بھی نہیں. اور یہ گفتگو باپ اور بیٹے دی میں پچھلے گزشتہ خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے میں بیان کر چکیا. اور اس تو بعد جناب ابراہیم علیہ السلام نے توحید اور دعوت نو اگے پھیلایا، اور قوم دے سامنے رب دی الوہیت، ربوبیت اور او دی وحدانیت دا تذکرہ کیتا. اور قوم دے سامنے جیڑی گفتگو کیتی یہ بھی مناظرانہ گفتگو، اور جیڑی وقت دے بادشاہ دے سامنے گفتگو کیتی وہ بھی مناظرانہ. آؤ ہن ذرا غور کرو. جناب خلیل الرحمن علیہ السلام قوم نو کی دعوت دے رہے ہیں، اور رب دا قرآن اعلان کر رہے ہیں. فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزر أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ. جناب ابراہیم علیہ السلام اپنے باپ آزر نو تے اپنی قوم نو اعلان کر دینے، توحید دی دعوت دے رہے نے. توجہ میری طرف. اور دعوت کی لے ابی ہے آزر اتتخذ اصنامن آلہۃ، آندے نے اے ابا جی تے اے میری قومیں، میں توانو دیکھ رہا ہاں کہ تسی رب تو علاوہ انہاں مورتاں دی پوجا پہ کردے ہو، رب تو علاوہ انہاں مورتاں دی عبادت کر رہے ہو، پوجا کر رہے ہو، اور انہاں مورتاں نو تسی الہ سمجھے ہے.
असनामन आलिहतन इन्नी अरागा वगौमक फी ज़लालिम मुबीन। आंदे ने ए मेरी कौमे मैं तुहानू ते तो अपने बाप नू वेख रहा वां कि वाज़े गुमराही दे अंदर हो, यानी रब तो इलावा जिन्हां दी पूजा कर रहे हो और यही गुमराही है, यही रब दे नाल दुश्मनी है, यही रब नाल बगावत है। इन्नी अरागा वगौमगा फी ज़लालिम मुबीन। अगली आयत सुनो, फरमाया वगज़ालिक नुरी इब्राहीम मलकूतस समावाति वल अर्ज़ वलियकून मिनल मूक़िनीन। अल्लाह फरमाते ने और इसी तरह मैं रब ने इब्राहीम नो ज़मीन ते आसमान दे मलकूत यानी ज़मीन ते आसमान दियां छुपियां चीज़ां जेड़ियां सारियां मैं इहदे सामने ज़ाहिर कर दित्तियां। सुबहान अल्लाह, सुबहान। फलम्मा जन्ना अलैहिल लैलो रआ कौकबन काल हाज़ा रब्बी फलम्मा अफला काल ला उहिब्बुल आफिलीन। जनाब इब्राहीम अलैहिस्सलाम दी कौम जेड़ी है और रब तो इलावा ओ तारियां दी पूजा करते ने, रब तो इलावा चंद दी पूजा करते ने, रब तो इलावा वो सूरज दी पूजा पे करते ने, रब तो इलावा वो जिन्ना दी पूजा करते ने, रब तो इलावा वो देवतियां दी पूजा करते ने, रब तो इलावा ओ मियाँ उन्हां मूरतां दी पूजा करते ने, रब तो इलावा शजरां ते हजरां दी पूजा पे करते ने। कोई एक इलाह नहीं उन्हां दा। और दावत दा अंदाज वेखो, रात दा टाइम होया ते जनाब खलीलुर रहमान अलैहिस्सलातु वस्सलाम कौम नू खिताब कर रहे ते आंदे ने फलम्मा जन्ना अलैहिल लैलो रआ कौकबा। एक सितारा, सितारे ते बड़े ने लेकिन ये सितारे दी रोशनी ज्यादा। जनाबे खलीलुर रहमान अलैहिस्सलाम कौम नू मुखातिब करके आंदे ने, ए मेरी ये कौमे, ऐ वो सितारा जिहदी तुसी पूजा करते हो, ऐ वो रब ते कौम आंदी है इब्राहीम बिल्कुल इहदे च कोई शक नहीं, यही साडा रब है। ते अंदाज वेख्या जे ते मेरे इब्राहीम तंजिया तौर ते ना कौम नू आंदे ने काला हाज़ा रब्बी। अच्छा यही फिर मेरा रब है, जे तुहाडा है ते यही मेरा रब है। ते कौम ने सोचिया लै गल बन गई, ये ते मनदा नहीं सी ते अज साडे नाल रल के आंदा यही मेरा रब है। थोड़ी देर गुजरी ते ये तारा जेड़ा छुप गया।
अपनी मंजिल तो हट गया, अपनी जगह तो हट गया, ते हटिया ते नाल ही छुप गया। रोशनी मदम हो गई ते मेरे इब्राहिम उन्होंने अपनी कौम नू मुखातिब करते ने, आंदे ने मेरी ये कौमे ये तुहाडा ते रब हो सकदा पर मेरा नहीं। उन्हें आख्या ले हुणे ते तू आंदा सी, काल हाज़ा रब्बी, यही मेरा रब है। ते मेरे खलील आंदे ने फलम्मा अफला काल ला उहिब्बुल आफिलीन, आंदे ने ओ अकल दियो अंधे हो, जेड़ा छुप जाए वो रब नहीं हुंदा, जेड़ा छुप जाए वो रब नहीं हुंदा। अच्छा थोड़ी देर गुजरी है ते चंद जेड़ा फुल जोबन जा जांदा, चंद दियां रोशनियां जेड़ियां ने ये चंद अपनियां रोशनियां नू हर तरफ बखेरना शुरू कर देंदा। ते मेरे इब्राहिम कौम नू मुखातिब करदे ने, आंदे ने ए मेरी कौमे फलम्मा रअल कमर बाज़िगन काल हाज़ा रब्बी, ए मेरी कौमे मालूम हुंदा जदों तारा छुप जांदा उदों तुसी चंद दी पूजा करदे हो। ते कौम आंदी है ए इब्राहिम इहदे विच भी कोई शक नहीं, ओ छुपदा ते असी इहदी पूजा करने आ। ते मेरे इब्राहिम आंदे ने अच्छा चलो जे तुहाडा रब है ते ए मेरा भी रब है, जे तुहाडा रब है ते ए मेरा भी रब। ए दिलों नहीं आखिया मेरे इब्राहिम ने कि मेरा ये रब है, हकीकतन नहीं आखिया, सिर्फ कौम नू दावत देनी है, कौम नू दरस देना है, कौम नू तौहीद दा पैगाम देना है ताकि ये कौम किसे तरीके समझ जाए। अल्लाह अल्लाह। ते मेरे इब्राहिम आंदे ने वलम्मा रअल कमर बाज़िगन, ए उस सितारे नालों बड़ा अच्छा इहदी पूजा करदे हो। ते कौम आंदी है जनाब इहदे च कोई शक नहीं, ये भी साडा रब है। ते मेरे इब्राहिम आंदे ने काला हाज़ा रब्बी, जे तुहाडे ते फिर मेरा भी रब है। अच्छा उन्हें आख्या गल बन गई। ते आंदे ने इब्राहिम हुण इसे गल ते रवी। मेरा इब्राहिम आंदा क्यों की गल है, पहले तू सितारे नू रब मन्निया ते नाल ही मुकर गया। ते मेरा इब्राहिम आंदा ओए कमलियो ओ अकल दियो अन्नियो, जेड़ा छुप जाए ओ रब नहीं हुंदा। सुभान अल्लाह, अंदाज कितना प्यारा। ते थोड़ी देर गुजरी ये चांदुरी भी छुप जाते ने, ये भी अपनी मंजिल तो हट जाते ने, चंद भी छुप जाता। ते मेरे इब्राहिम आंदे ने फलम्मा अफला काल ला इल्म यहदनी रब्बी लाअकूनन्ना मिनल कौमि ज़ालिमीन। ए मेरी कौमे जेड़ा छुप जाए और रब नहीं हुंदा। ते मैनू ते रब ने हदायत दे दी है, ते मैं कोई तुहाडे तरह गुमराह नहीं। तुसी ते गुमराह हो गए हो, रस्ते तो भटक चुके हो, रस्ते तो हट
چکے ہو وہ رستہ کی ہے، وہ رستہ توحید ہے، وہ رستہ صراط مستقیم ہے۔ تھوڑی دیر گزر دی ہے، صبح دا ٹائم ہویا تے سورج جیڑا ہے نا وہ چڑھ پیا تے میرے ابراہیم ہائے ہائے پھر قوم وال گئے تے قوم نو بلا کے لے آئے۔ قوم آئی آندے نے ابراہیم کی گل ہے تے میرے ابراہیم آندے نے اے میری قوم فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً، پہلے ستارہ ویکھیا چھپ گیا، پھر چاند ویکھیا چھپ گیا، تے اے جیڑا سورج ہے اے ستارے نالو بڑا ہے، چاند نالو بڑا ہے، تے میری اے قوم کیا اے رب ہے؟ تے قوم آندی ہے ابراہیم ہائے ہائے اے ابراہیم اے ہی اپنا ربی۔ اچھا تے میرے ابراہیم آندے نے اے رب اپنا، تے قوم آندی ہے ابراہیم اے ہی اپنا رب ہے، تے میرے ابراہیم آندے نے اچھا قال ھذا ربی ھذا اکبر، چلو اینو وینے۔ وقت گزردا گیا، وقت گزردا گیا، قرآن دے پروانیوں ایک وقت آیا سورج بھی چھپ گیا، اے سورج بھی غروب ہو گیا، تے میرے ابراہیم قوم نو مخاطب کر کے آندے نے فَلَمَّا أَفَلَتْ، اے میری اے قوم میں ستارہ بھی چھپ گیا، چاند بھی چھپ گیا، او جنوں تسی رب بنایا وہ بھی چھپ گیا، پھر چاند نو رب بنایا وہ بھی لک گیا، وہ بھی چھپ گیا، پھر تسی اے سورج نو اے سارے نالو بڑا اینو رب بنایا وہ بھی چھپ گیا۔ تے جناب ابراہیم آندے نے قال یا قومی، اے میری اے قوم میں ایتھے نا کئیاں نے لکھیا کہ ابراہیم نے ہائے ہائے، کئیاں مفسرہ لکھیا کہ ابراہیم نو اجے اتنا پتہ نہیں سی، معاذ اللہ استغفر اللہ، آندے نے ابراہیم نو پتہ نہیں سی، اس واسطے انہیں آکھیا کہ اے میرا رب، کہ ابراہیم تے اپنے رب دی تلاش وچ سی۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، اے بعض مفسرین نے اے بات نقل کی تھی، لیکن ایسے آیت دا حصہ اینو بھی کدی نوٹ کر لو، فرمایا فَلَمَّا أَفَلَتْ قَالَ يَا قَوْمِ، ہائے ہائے آندے نے میری اے قوم انی بری مما تشرکون، آندے نے میری اے قوم میں بیزار، ہائے اے جو تسی کر رہے ہو نا اے چنگا کام نہیں، اے میری اے قوم اے ہی رب نال دشمنی پہ کر دے ہو، او دیاں حداں نو کراس کر گئے ہو، اور او دے نال تسی چاند تے سورج تے ستارے او دے شریک بنائے نے، حالاں اے چاند تے سورج اے بھی او دے ماتحت نے، او میاں پتہ اے لگا اے چاند اور سورج اے بھی اسے رب دے متحد نے، او دے حکمت چل دے نے۔ اے قرآن سن لو، پارہ 8ویں تے سورت دانا سورت الاعراف، آواز آندی ہے مولا فرماندے نے چاند تے سورج دی حقیقت، اللہ فرماندے نے ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى على العرش
युग़शी الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ فرماندے نے ترجمہ ان ربکم اللہ الذی خلق السماوات والارض، بے شک تہاڈا رب دے ہوئے او ذات جس نے آسمان نو بنایا اور زمین نو بنایا فی ستۃ ایام، 6 دناں چ۔ کنے دناں چ؟ گج کے بولو، 6 دناں چ۔ فی ستۃ ایام، ہفتے دے کنے دن ہوندے نے؟ 7۔ کنے؟ تے اللہ فرماندے نے میں زمین تے آسمان نو 6 دناں چ بنایا، حالاں اور رب چاہندا تے کون کہہ کے بھی بنا لیندا، لیکن اللہ فرماندے نے فی ستۃ ایام، یہ کیڑے کیڑے دن نے جنہ دناں چ رب نے آسمان اور زمین بنائی؟ اتوار، سوموار، منگل، بدھ، جمعرات تے جمعہ، اے 6 دن۔ مفسرین نے نقل کیتا ہے ہفتہ جیڑا ہے یوم السبت اینو کیا جاندہ ہے، اور اس دن اللہ نے کوئی یعنی تخلیق نہیں فرمائی، جنہ نظام کائنات دا اینو اللہ نے، اور خصوصاً زمین تے آسمان انہاں نو تے اللہ نے 6 دناں چ بنایا نا، ہفتے دن اللہ نے ہفتے دے دن انہاں دی تخلیق نہیں کیتی، اور فرمایا ثم استوى علی العرش، اے بنا کے اللہ عظیم البرتر خود آپ عرش دے اتے ٹھہر گئے، عرش دے اتے جلوہ گر ہوئے۔ یغشی اللیل النہار یطلبہ حثیثا، اور آویندے ہو نا، یغشی اللیل النہار، ایتھے اللہ نے رات دی بات پہلے کیتی ہے تے دن دی بولو بعد اندر۔ ہمیشہ اسلامی تاریخ جیڑی ہے اور رات تو شروع ہوندی ہے، بولو کیڑے تو؟ رات تو۔ عید ہے نا یا رمضان دا مہینہ ہے تے اسی چاند دنے ویکھنے ہیں یا رات نو؟ رات۔ تو اسلام تاریخ جیڑی اسلام دے اندر تاریخ اے رات تو اللہ فرماتے ہیں یغشی اللیل، سبحان اللہ، اے آئی رب اندھیرا چھا جاندہ، ہر طرف اندھیرا ہی اندھیرا، ہر طرف اندھیرا ہی اندھیرا، سناٹا چھا جاندہ۔ اللہ فرمایا پھر یغشی اللیل والنہار، اس رات دے وچوں دن نو اگر کڈیا تے عرشاں والے خدا نے کڈیا۔ رب چاہے کہ میں ہمیشہ رات ہی رکھنی ہے، ایمانداری نال دسو کوئی پیر، کوئی فقیر، کوئی کرنی آلہ کیا دن چڑھا سکتا ہے؟ تو اے رب دے حکمہ دے تابع۔
فرمایا یغشی اللیل النہار یطلبہ حثیثا والشمس والقمر والنجوم. ہن ایتھے دیکھو رب نے پہلے سورج دی بات کیتی، پھر رب نے چاند دی بات کیتی ہے، تے پھر رب نے ستارے دی، پہلے رات دی، رات دے وچوں دن نو کڈیا تے کنے؟ او بولو رب نے. تے دن جدو چڑھیا تے پہلے سورج، بولو پہلے سورج. فرمایا والشمس، اور اگے فرمایا والقمر. سورج جدو تھوڑا جا ٹلدا تے پیچھے چاند آ جاندا، تے رات دا ٹائم ہوندا فرمایا والنجوم، اے دے پیچھے ستارہ ہوندا. کیوں بھی رات نو ہی ہوندے ہیں نا. مسخرات بے امرہ، اللہ دے حکم دے تابع نے. الا لہ الخلق والامر، اور انہوں بھی پیدا کیتا ہے تے عرشاں والے خدا نے. والامر، تے رب دے حکم دی انہاں کدی بھی نافرمانی کیتی، کدی رب دے حکم دی نافرمانی کیتی؟ کدی ایمانداری نال دسو سورج نے آکھیا ہوئے اج میں نہیں چڑھنا، یا چاند نے آکھیا ہوئے کہ مالکا میں اینا عرصہ ہو گیا، اینا عرصہ ہو گیا چڑھ دئی آ رہے ہیں، سورج تو بعد وچ میرا نمبر ہے. تے کدی نہیں آکھیا کہ ربا مینوں سورج تو پہلے چڑھ لین دے. کدی نہیں آندا کہ مالکا آج میں نہیں چڑھنا. کدی ستارے انکار کیتا. بولو اے رب دی توحید، اے دی وحدانیت، ہر چیز دے حکم دے تابع. اور کسے بڑی پیاری گل کی تھی، فرماندے نے دو دیوے آسمان اتے، اے چند سورج، دو دیوے آسمان اتے تے کر کر چانن لاول، پر ہر ہر بندہ جس ول جاوے اے نال برابر جاون. عابد زاہد ظالم فاجر، عابد زاہد ظالم فاجر، اے نافرمانی والے او سب سرکاری لنگر کھاون، پالن والا پالے، عملہ ذاتاں باجوں جگر، ود کٹ رزق پہنچاوندا، رب العالم کیویں سداندا، رازق کیان جاندا. سبحان اللہ. خدا دی قسمیں گل بڑی پیاری کر گیا. اور ایمانداری نال دسو کدی سورج نے آکھیا ہوئے کہ مالکا آ نافرمان بندہ ہے، آ کر جیڑا مشرک دا، آ کر بدتی دا، اے اللہ آ کر تیرے دشمن دا، تے میں اس گھر وچ روشنی نہیں پانی. رب آندا اے نکھیڑے تے اگے ہے، کل میدان محشر دنیا اتے فرمایا میں سب دی سننا، کافراں دی سننا، ہندوواں دی سننا، سکھاں دی سننا، سب دی سننا بھی تے پوریاں بھی کرنا.
एवें ही मुसलमाना दी सुनदा। लेकिन एक दिन आना जो तराजू लग जाने और उथे नखेड़े हो जाने ने, केड़ा तौहीद ते आया ते केड़ा तौहीद दे अंदर मिलावटां करदा रहा, केड़ा जिन्हें तौहीद ते जिंदगी गुजारी ते कौन है जेड़ा अपनियां मनमानियां ते अपनियां मर्जियां करदा रहा। हाय हाय। और एक पासे तौहीद वाला एक पासे मुशरक, ते रब कल क़यामत वाले दिन नखेड़ा ही ना करे तो उन्होंने रब कौन आखे? फिर मियाँ ये तराजू लग जाए। ते दुआ कर अल्लाह सानू तौहीद दी तू सच्ची समझ अता फरमा दे। ते कुरान दे परवाने हो अजे नहीं समझ आई, एक कौम दे नाल जनाबे इब्राहीम अलैहिस्सलाम ने एक कौम नाल मुनाजरा कीता, ते मुनाजरा करन तो बाद एक कौम जेड़ी है इन्ना एक वक्त आया, मेरे इब्राहीम उन्हां दे माबद खाने अंदर चले गए ना, ते जाके उन्हां दे बुत्तां नूं उन्हां दा हशर नशर कर दिता, सारियां नूं तोड़ के ना, ते जेड़ा वड्डा सी उन्हां दा गुरु ओदे मोढे ते कुहाड़ा रख के ते आप आ गए। कौम गई, कौम ने वेख्या कि आ साडे माबूदा नाल कोई बुरा हशर कर गया। किसे दी लत्त कोई नहीं, किसे दा बाजू कोई नहीं, किसे दी गर्दन कोई नहीं, कोई औथे मुद्दा डिगया है, कोई उधर पिया है, कोई उधर पिया है। कौम आई हैरान हो गई कि आ साडे मबूदा नाल कौन बुरा हशर कर गया। वो एक कहन लगा, आंदा एक काम इब्राहीम दा ही हो सकता है। किदा? गज के बोलो, इब्राहीम दा। बुलाओ उन्होंने। जनाबे इब्राहीम नू बुलाया ते आंदे ने इब्राहीम सच्ची दसी। की आख्या? सच्ची दसी। अच्छा भी की पुछदे हो? आंदे ने इब्राहीम आ साडे जेड़े रब ने, साडे रब ने इन्हां दा बुरा हशर तू कीता? ते मेरे इब्राहीम आंदे ने नाले रब ते नाले बुरा हशर है। गल समझ आ रही है? नाले रब ते नाले बुरा हशर। आ वेखो ऐसे नहीं है, आ कई दफा आ दरबारां ते जिथे लोग जाते हैं, जिन्होंने हाजत रवा समझे, मुश्किल कुशा समझे, यह जी बिगड़ी बनाने वाले ने, औलाद देने वाले ने। किसी नूं औलाद दा ठेका दे दिता, किसी नूं बारिश दा दे दिता, किसी नूं कारोबार दा दे दिता, किसी नूं जनाब शादियां दा दे दिता, किसी नूं जनाब कोई ठेका, किसी नूं कोई ठेका। ये सारियां नूं ठेके वंड दिते। ते कई मरतबा, एक मरतबा नहीं, आउन वाले आउंदे ने गल्ला भन के बाबे होरां दा, बोलो, गल्ला भन्निया ते लै गए। अगला दिन होंदा है, तफ्तीश शुरू होंदी, रबट दर्ज हो जाती है, पुलिस आती है, महकमा औकाफ आंदा है कि जनाब अखबारात की जीनत बनती, जनाब दाता दरबार। की लिखिया? दाता दरबार। और दाता दरबार दा कोई गल्ला भन के ते लै गया। नाले दाता ते नाले गल्ला भन्निया। क्यों भी कोई गल जुड़ दी है? अल्लाह समझ अता फरमाए। हाय ओ जेड़े अपने गलियां दी रखवाली नहीं कर सकते, जेड़े आए हुए लोगों दियां जुत्तियां दी रखवाली नहीं कर सकते, ओ ईमानदारी नाल दसो ओ पुत्र दे सकते ने? बोलो,
تہاڈی سن سکدے نے؟ اللہ سمجھ عطا فرمائے۔ قوم آئی آندی اے ابراہیم اے ساڈے رباں نال تو کیتا؟ تے میرے ابراہیم آندے نے نالے آندے ہو رب تے نالے آندے ہو کہ انہاں دیاں گردناں کوئی لا گیا، نالے آندے رب تے نالے آندے ہو انہاں دی کمر بن گیا، نالے آندے ہو رب تے نالے آندے ہو انہاں دا کوئی برا حشر کر گیا۔ یا تے رب مننا چھڑ دیو تے یا پھر اے کہنا چھڑ دیو۔ تے آندے نے ابراہیم گل تیری سچی ہے، گل تیری کی آکھیا؟ گل تیری سچی ہے، پر کریے کی قالو وجدنا آبانا، اسی ہون تک نہ اپنے آباؤ اجداد نو انہاں دی عبادت کردیاں ویکھیا۔ خیر ہائے جو ہویا سو ہویا، انہاں جناب ابراہیم نو پکڑ لیا تے وقت دا ظالم بادشاہ جیڑا ہے نمرود او دے سامنے پیش کرتا۔ اور قرآن سن لو، ہائے اے پیش کیتا تے جناب ابراہیم علیہ السلام سامنے کھلوتے نے تے اے ظالم بادشاہ نمرود جیڑا ہے آندا او ابراہیم، اور قرآن سن لو پارہ 3 سورت دا نا سورہ بقرہ، آواز آندی ہے مولا فرماندے نے علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت قال انا احیی وامیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فاتی بہا من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ فرماندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ، سونیا محبوبہ کیا تو دیکھے ہے، کیا تینوں پتہ ہے اس واقعے دا، اس قصے دا، اس مناظرے دا؟ کیڑا مناظرہ؟ فرمایا حاج ابراہیم فی ربہ، جدو ابراہیم دے نال وقت دا بادشاہ جیڑا ان آتاہ اللہ الملک، اللہ فرماتے ہیں جنہوں میں حکومت دیتی، سلطنت دیتی، بادشاہت دیتی، اور او جدو ابراہیم دے نال جھگڑ رہے ہے او دے رب دے بارے، کی دے بارے؟ بولو رب دے بارے۔ جھگڑ کی دے نال رہے ہے؟ ابراہیم نال۔ تے میرے ابراہیم او آندہ او ابراہیم کیڑا تیرا رب ہے؟ تے میرے ابراہیم آندے نے اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت، آندے نے او نمرود میرا رب او ہے جیڑا مردیاں نو زندہ کر دے، مردیاں نو بولو زندہ کر دے۔ تے اے بادشاہ کی آندا ہے؟ اچھا ابراہیم اے گل بارو تو میرے نال جھگڑ رہے ہیں، اے تے کام میں بھی کر لینا۔ کی آکھیا اے کام میں بھی کر لینا؟ قرآن کہہ رہا ہے آندا ہے قال انا احیی و امیت، اے کڑا اوکھا کام ہے، اے تے کام میں بھی کر لینا وا۔ مفسرین نے لکھیا ہے انہیں دو قیدی سن انہاں نو بلایا اے بادشاہ نے،
ایک انہاں چو ہے جنوں رہائی دینی تے ایک انہاں وچوں او ہے جنوں پھانسی چڑھاونا ہے۔ انہیں بلا کے پتہ کی کیتا، جنوں رہا کرنا سی انہوں پھانسی دے دیتا تے جنوں پھانسی دینا سی انہوں رہا کرتا۔ آندھا ایک کام تے میں بھی کر لینا تے میرے ابراہیم سمجھ جاندے نے تے اگلی گل ہن اگے میرے ابراہیم نے اگے کوئی بحث نہیں اندے نال کیتی، حالا کر سکدے سن، لیکن میرے ابراہیم اگلی بات کر دے نے، قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فاتی بہا من المغرب۔ آندے نے اچھا جے اے تو کر سکنا ہے، جے تو اے کر سکنا ہے تے پھر تیرے اگے بھی مشکل نہیں، کیڑا اے میرا رب جیڑا او سورج نو مشرق والوں چڑھاوندا ہے تے تو انج کر سورج نو مغرب والوں لے آ کے وکھا۔ جدو انی گل سنی تے اے ہن اپنے آپ نو آنا ربکم الاعلی کہندا ہے، اور بعض نے لکھیا ہے اس ظالم نے اپنا ایک عرش بنایا ہے اور وہ دیتے بیٹھ کے فیصلے کردا۔ تے میرے ابراہیم نے جدو اے بات کیتی آندے نے میرا رب او ہے جیڑا سورج نو مشرق والوں لے آندا ہے تے تو انج کر مغرب والوں لے آ کے وکھا۔ تے اینی گل کیتی تے رب ہوری جڑے دماغ لگیا، دماغ پھر گیا، حیران ہو گیا، کی جواب دیا، کرتے سکدا نہیں، بولو کر، او گج کے بولو، کرتے سکدا نہیں۔ تے قرآن کہہ رہے ہیں ہن چپ کر کے نا بہ گیا۔ تے میرے ابراہیم آندے نے او حضرت جی نظرہ چکو ذرا ویکھو، میری نظرہ چ نظرہ پا کے تے گل کرو۔ ہن لاجواب نظرہ چکائیاں نے، فَبُہِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ اور قرآن دے ہو پروانے ہو اینی گل رب نے کر کے نا تے خدا دی قسم اگے انداز ہی بدلتا اگے۔ اور یہ تین آیتاں جیڑیاں آ جیڑی ایک ہے سنا دیتی، ایک اگلی آیت، ایک اندے تو اگے، ان تین آیات دے اندر اللہ نے اس مسئلے نو بیان کیتا ہے کہ موت تو بعد کون اٹھاندا ہے، موت تو بعد کون ذات ہے جیڑی زندہ کر دی ہے تے اٹھان دی ہے۔ اور اگلی آیت سننا ذرا، فرمایا او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال انا یحیی ھذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام ثم بعثہ قال کم لبثت قال لبثت یوما او بعض یوم قال بل لبثت مئۃ عام فانظر الى طعامك وشرابك لم يتسن وانظر الى حمارك ولنجعلك آية للناس وانظر الى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال عالم ان اللہ علی کل شیء قدیر۔
قرآن دے پروانے میں ابتدا دے اندر دسیا کہ 4 شخص ایسے گزرے نے جنہاں نو رب نے پوری دنیا دی حکومت دیتی، جنہاں جو 2 مومن تے 2 کافر۔ مومن سیدنا سلیمان علیہ السلام اور جناب ذوالقرنین، اور کافر جڑے نے انہاں دے وچوں نمرود تے بخت نصر، آ 2 کافر نے۔ جناب سیدنا سلیمان علیہ السلام تو بعد بنی اسرائیل والے اپنیاں من مانیاں، یعنی یہودی جڑے وہ اپنیاں من مانیاں تے اپنیاں مرضیاں کرن لگ گئے، اور اللہ رب العزت نے جدوں انہاں دیاں دن با دن نافرمانیاں نو ویکھیا یہودیاں دیاں، اللہ نے انہاں تے زوال لے آندا۔ اور وہ زوال کیویں لے آندا کہ بخت نصر یہ بھی ایک بڑا ظالم تے بڑا جابر قسم دا بادشاہ سی۔ انہیں بیت المقدس اور بنی اسرائیل دے جننے لوگ نے انہاں نو قیدی بنا لیا اور انہاں دے مکان اکھاڑ دیتے اور صفا ہستی تو انہاں نو مٹا دیتا، تورات جلا دیتی، اور اس تو علاوہ جڑیاں کوئی انہاں دیاں مذہبی کتاباں سن یا صحیفے سن انہاں نو جلا دیتا۔ تے اے جنہاں نو قیدی بنایا نا، انہاں قیدیاں وچ ایک چھوٹا جا بچہ ہے، انہاں قیدیاں وچ ایک چھوٹا جا بچہ، اینو بھی قید کر لیا، تے اس بچے دا نام ہے عزیر۔ کی نام ہے؟ عزیر۔ خیر کافی عرصے تو بعد جدوں رہائی ملی تے اے اللہ دا اے نیک بندہ اور نبوت نبات چ مل دی جناب عزیر، اے اپنے گدے تے سوار ہوئے تے اپنی اس بستی یعنی بیت المقدس اس اپنے علاقے دے اندر آن لگے، سفر کردے کردے آئے، اور انہیں اپنی خوراک زیادہ راہ کوئی تھوڑا جا پانی ہے اور کوئی خوراک ہے، اور انہوں نال انہیں لے آئے سواری تے سوار۔ تے جدو اس وسطی جو گزردا ہے نا تے خیال آیا تے آندے نے اے اللہ اے جیڑی وسطی مکان جیڑی چھتاں دے بل گری پئی ہے، مسمار ہو گئے، مکان ختم ہو گئے، کھنڈرات بنے پے نے، تے اللہ انہاں نو دوبارہ کون زندہ کرے گا؟ اس وسطی والیاں نو کون زندہ کرے گا؟ اینی گل کیتی، اے سوال کیتا، ذہن اندر بات آئی تے تھکاوٹ بڑی ہے، تے سوچیا کہ چلو میں اتھے تھوڑی دیر آرام کر لینا، روٹی جیڑی ایک درخت تے اتھے بن دیتی، اور سواری جیڑی انہوں بھی اتھے بنتا، آپ لیٹ گئے، اے لیٹے تے ادھر رب نے اے دی روح قبض کر لی۔ کی کیتا؟ بولو، روح قبض کر لی۔ ہون کوئی 1 دن نہیں، 2 نہیں، مہینہ نہیں، 2 نہیں، 100 سال تک رب نے انہوں مار کے رکھیا۔ کنے؟ 100 سال۔ اے قرآن رب دا اعلان کر رہے ہیں 100 سال۔ 70 سال دا عرصہ جدو گزریا، دوبارہ اے بیت المقدس اور اے شہر پھر دوبارہ اے بستی آباد ہوئی، اور 100 سال دا عرصہ گزریا نا تو ہن رب نے روح واپس لوٹا دیتی، تے اے پہلے اللہ نے اکھاں دے اندر روح ڈالی تاکہ اے اپنے آپ نو بھی ویکھ لوے اور اے سارا مشاہدہ کر لوے۔ اٹھیا تے اللہ رب العزت نے فرشتے نو بھیجیا، اے میرے فرشتے جا پوچھتے صحیح، جا کے انو سوال کر پوچھ، اور وہ فرشتہ آیا تے آ کے اندر قال کم لبستا، کنی دیر اتھے ٹھہرے رہے ہو، کنی کو دیر آرام کیتا ہے؟
تے جواب دیتا ہے آندہ قال لبستو یومن او بعض یوم، آندہ ہے ایک دن یا دن دا کچھ حصہ مفسرین نے لکھیا صبح دے ٹائم آیا سی جدو لیٹیا ہے ہن سورج غروب ہون والا ہے تے آندہ ایک دن یا دن دا کچھ حصہ آرام کیتا ہے تے فرشتہ آندہ جناب نہیں، اچھا کنی دیر آرام کیتا ہے تے رب دا فرشتہ آندہ قال بل لبست مئۃ عام، جناب 100 سال، 100 سال دا عرصہ، جدو ویکھیا 100 سال، جلدی نال اٹھے، روٹی ویکھی تے روٹی اوویں پئی خراب ہوئی، بولو پانی بھی خراب ہویا نہیں، تے گدے وال ویکھیا تے گدا ملیا، گدا کوئی نہیں، حیران ہو گیا تے ویکھیا ہن بہ گیا، آپ بہ گئے تے بہ گئے نا، ویکھیا سارا منظر جدوں آیا سی ادوں، جدوں اتھوں گزر آئے ہے ادوں ایک کھنڈرات سی تے ہن ہر پاسے آبادی بنی ہوئی، ویکھیا بہت بڑا شہر بنیا ہوا ہے تے ہن اکھاں دے سامنے نا اللہ عظیم البرتر نے او گدا جیڑا ہے ہن اوندا ٹانچا ہڈیاں جیڑیاں او ڈڈ کے آ رہی ہیں، ہڈی نال ہڈی میچ ہوندی جا رہی، ہڈی نال ہڈی جڑدی جا رہی، اور پھر وہ دیتی انتڑیاں چڑھیاں، انتڑیاں تو بعد گوشت چڑھیا، اور پھر اللہ عظیم البرتر نے اے دیاں آنکھاں دے سامنے وہ دیتے جناب چمڑی لائی، چمڑی جڑی چڑھا دیتی تے گدا مکمل تیار ہو گیا، تے ہن رب دی اس قدرت نو ویکھ کے، اس قدرت نو اکھاں نال مشاہدہ کر لیا، ہائے وَنْظُرْ إِلَىٰ حِمَارِكَ وَلِنَجْعَلَكَ آیَةً لِلنَّاسِ وَانْظُرْ إِلَى الْعِظَامِ كَيْفَ نُنشِزُهَا ثُمَّ نَكْسُوهَا لَحْمًا فَلَمَّا تَبَيَّنَ له قال عالم ان اللہ علی کل شیء قدیر۔ اور اس تو بعد اللہ عظیم البرتر نے جناب عزیر نو نبوت دیتی، 40 سال دی عمر پہنچے اللہ عظیم البرتر نے نبوت دے دیتی تے تورات دے حافظ سن، پھر انہاں تورات خود لکھوائی، اور وہ تورات جدوں لکھ کے انہاں دے سامنے آئی نا یہودیاں دے، تے انہاں نے معاذ اللہ اے جڑا منظر سارا 100 سال دا، تے یہودی کہن لگے وقالت الیہود عزیر ابن اللہ، اللہ میری توبہ، انہاں آکھیا عزیر اللہ دا پتر ہے، کی آکھیا عزیر اللہ دا بیٹا ہے، تے عیسائیاں کی آکھیا وقالت النصارى المسیح ابن اللہ، عیسائیاں آکھیا او عیسیٰ اللہ دا پتر ہے، یہودیاں آکھیا عزیر اللہ دا بیٹا ہے، عیسائیاں آکھیا عیسیٰ اللہ دا پتر ہے۔ اور آخری بات نوٹ کر لو، قرآن دے پروانے ہو، جناب سیدنا ابراہیم علیہ السلام، اگے پھر اللہ عظیم البرتر نے ابراہیم دی بات کی تھی، اے تیسری آیت ہے، فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَىٰ وَلَكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي قَالَ فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعوهن يأتينك سعيا واعلم ان الله عزيز حكيم۔ جناب ابراہیم علیہ السلام کہن لگے اللہ رب آرینی کیف تحیی الموتى، اے اللہ تو مردیاں نو کیویں زندہ کرنا ہے، جیڑا سوال عزیر نے کیتا اوہی سوال
जनाब इब्राहीम कर रहे आंदे ने अल्लाह रब्बे आरीनी कैफ तुहयिल मौता, अल्लाह तू मुर्दियां नू किवें जिंदा करना। अच्छा बई ये क्यों आख्या आके, हाला रब दा नबी तौहीद दी खातर इन्नियां मारां खांदियां, घरों बेघर होए, मुनाजरे कीते, ते हुण आके कह रहे ने अल्लाह तू मुर्दियां नू किवें जिंदा करना। ऐ एक बड़ा अहम सवाल। ये क्यों कीता? इस वास्ते जदों आखिया ना ये नमरूद मेरा रब ओ है जेड़ा मुर्दियां नू, बोलो, मुर्दियां नू जिंदा करदा है। ये पहले सवाल नमरूद दे सामने कर लिया, ते हुण इत्थे आंदे ने अल्लाह रब्बे आरीनी कैफ तुहयिल मौता, ऐ अल्लाह तू मुर्दियां नू किवें जिंदा करना। लो ऐ बड़ा अहम सवाल है। ये सवाल इस वास्ते कीता कि अल्लाह जे किते दोबारा नमरूद नाल फिर मेरी बहस हो गई, मुनाजरा हो गया, ते नमरूद ने अगर इन्नी गल करती कि इब्राहीम तू कदी मुर्दे जिंदा हुंदे वेखे ने, बात जरा समझिया, जे नमरूद ने यह गल करती कि इब्राहीम तू मुर्दे जिंदा हुंदे वेखे ने, ते अल्लाह जे मैं आख्या कि वेखे ने तो ये तो झूठ है, क्योंकि वेखे, बोलो, नहीं वेख्या नहीं, ते जे मैं आख्या नहीं तो मैं तो फिर लाजवाब हो गया, मैं उत्थे की जवाब देंगा। हाय ऐ इस वास्ते सवाल किया। आंदे ने रब्बे आरेनी कैफ तुहयिल मौता, अल्लाह तू मुर्दियां नू किवें जिंदा करना है। अल्लाह फरमाते ने काला अवलम तुमिन, क्या इब्राहीम तेरा मेरे ते ईमान नहीं, तू इस चीज़ नू मनदा नहीं। आंदे ने काला बला वाला किल्ली यतमइन्ना कल्बी, अल्लाह ईमान ते है लेकिन अपने दिल नू मुतमईन करन वास्ते, दिल नू मुतमईन करन वास्ते अल्लाह मैं ये सवाल किया ताकि कल नमरूद दे सामने अगर वो सवाल करे कि इब्राहीम तू कदी मुर्दे जिंदा हुंदे वेखे ने, ते अल्लाह मैं उन्हें जवाब दे सक। अल्लाह फरमाते ने अच्छा इब्राहीम चल फिर इंज कर, काला फखुज अरबाअतम मिनत तैर, 4 परिंदे ले ला। किन्ने? गज के बोलो, 4 परिंदे ले ला। अच्छा अल्लाह फरमाते ने उन्होंने लैके ना तो उन्होंने अपने नाल ला ला, उन्होंने नाल प्यार कर, मुहब्बत कर, तेरे नाल खुद जुड़ जाएंगे, तेरी अकीदत, तेरा प्यार, तेरी मुहब्बत तेरे पीछे पीछे तुरे रहनगे। ते फिर इंज करी उन्होंने चौं नू लैके ते उन्होंने ज़िबा कर दी, गर्दना अपने कोले रख ली, ते गोश्त जेड़ा वो सारा कीमा बना दी, कीमा बना के एक ढेरी ला ली, ढेरी ला के आ जेड़ा सामने पहाड़ है, इस पहाड़ दे उत्ते 4 ढेरियां ला दी। की करी? 4 ढेरियां। ते फिर इंज करी कि एक गर्दन, जिस परिंदे दी गर्दन तेरे हाथ अंदर होएगी, उस परिंदे नू बुलाई ते वो परिंदा तेरे वाल दौड़दा होया आएगा, दौड़दा होया आएगा। जनाब इब्राहीम अलैहिस्सलाम ने इवें कीता। और इत्थे भी एक बड़ी अहम बात है, परिंदे हमेशा उड़दे ने, परिंदे बोलो हमेशा उड़दे ने, तुरदे इन्ने नहीं। इत्थे अल्लाह फरमांदे ने तेरे सामने दौड़दा होया आएगा, यानी उड़दा होया, परवाज करके नहीं आएगा। हाय इस वास्ते आख्या ए इब्राहीम ताकि तू अपनिया अखां नाल सारा मंजर तक लवें। जदों परिंदा उड़ेगा नज़रां तो दूर हो जाएगा, जदों तेरे वाले दौड़ के आएगा तो तू अपनी अखां नाल मुशाहदा कर लवीं। अल्लाहु अकबर। जनाब इब्राहीम अलैहिस्सलाम ने इन्हां दा कीमा बनाया, कीमा बना के पहाड़ दे उत्ते 4 ढेरियां लाइयां, ते इब्राहीम अलैहिस्सलाम ने एक गर्दन वो लई
تے آواز ماری. کوئی جیڑا بھی پرندہ، بعض نے مور لکھیا ہے، کوا لکھیا ہے، کبوتر لکھیا ہے، اس طرح بعض نے اپنی اپنی تفسیراں والیاں نے. یعنی ایک دی گردن اٹھائی تے انج کر کے بلایا. ہن او چوں ٹھیریاں چوں او کیما اڈدا، ہڈیاں اڈدیاں ہوئیاں، اے آ رہیاں نے، اڈدیاں ہوئیاں آ رہیاں نے، اور سامنے آ کے انج کر کے نیچے زمین تے آئے تے دوڑ کے پھر آنا شروع ہو گئے، دوڑ کے آنا شروع ہوئے. تے جناب ابراہیم پتہ کی کرن، وہ جڑی گردن ہے انہوں چک کے پرا رکھیا، دوسری پھڑ لی. مشاہدہ کر رہے انہوں سائڈ تے رکھیا تے دوسری نو پھڑ لیا. تے جدو دوسری نو پھڑیا وہ اویں ہی گوشت اڈدا واپس پھر انہاں ٹھیریاں تے. اور جناب ابراہیم علیہ السلام جدو ہن انہاں نو بلا رہے نے، ہر پرندہ جیڑا ہے وہ جناب دوڑدا ہویا آ کے اس سری نال آ کے لگدا ہے تے پورا او وجود تے پورا پرندہ تے پورا ٹانچہ بن جاندا ہے. اللہ فرماندے نے ابراہیم لے ہون اگر تیرا نمرود نال مناظرہ ہوئے، بحث ہوئے، اور نمرود کہے کہ ابراہیم کدی تو بھی مردیاں نو زندہ ہوندیاں ویکھیا ہے تے ہن کی کہیں گا؟ او بولو ویکھے ہے، کی کہیں گا؟ ویکھے ہے. فرمایا فَخُذْ أَرْبَعَةً مِّنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ اجْعَلْ عَلَىٰ كُلِّ جَبَلٍ مِّنْهُنَّ جُزْءًا ثُمَّ ادْعُوهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا وَاعْلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ. یار زندہ صحبت باقی ان الفاظ تے اتفاق کرنے، دعا کرنے ہیں اللہ مینوں تانوں قرآن حدیث سے عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب